چنیوٹ توں آئے ہوئے دوست شہباز اقبال شہباز صاحب۔ سارے مکانیاں نوں شہباز اقبال شہباز دا محبتاں بھریا سلام۔ تیب دی ڈھاک توں لتھی ہوئی، مان دے عرش توں ڈھٹھی ہوئی۔ تیب دی ڈھاک توں لتھی ہوئی، مان دے عرش توں ڈھٹھی ہوئی۔ ماں بولی نوں سینے لاؤ، سینے لا کے رج پرچاؤ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بڑی مہربانی، بہت شکریہ، بڑی مہربانی۔ تیب دی ڈھاک توں لتھی ہوئی، مان دے عرش توں ڈھٹھی ہوئی۔ ماں بولی نوں سینے لاؤ، سینے لا کے رج پرچاؤ۔ جٹیانہ صاحب، نظم دی صورت تے تہانوں مکان ہے جی۔ دن لنگھنے ہن تیرے باجھوں، سال وی تیرے باجھوں لنگھنے۔ دن نوں سال دا رسا پا کے روز نماشاں چھکدیاں رہنا ہے۔ دن لنگھنے ہن تیرے باجھوں، سال وی تیرے باجھوں لنگھنے۔ دن نوں سال دا رسا پا کے روز نماشاں چھکدیاں رہنا ہے۔ انجے نبھنی ہے زندگی میری، پر میں سچ توں بھج نہیں سکدا۔ شاید موت دا نانگ اجیہا ہے، جیندی کہیں تھاں کنج نہیں ہونی۔ نبھ جانی ہے زندگی میری، پر ایہہ زندگی اونج نہیں ہونی۔ والسلام۔ میری لسٹ دے اگلے شاعر جناب عثمان خاکی صاحب۔ اوہنوں بھور لوائی نہیں محشر وچ، جیندا خاکی ٹھیک ایمان ہوسی۔ اوہنوں بھور لوائی نہیں محشر وچ، جیندا خاکی ٹھیک ایمان ہوسی۔ حبدار اے جیہڑا پنج تن دا، اوہندی معافی دا اعلان ہوسی۔ باقی ملخ دے دم تے لوٹیاں ہوسن، تنگ محشر دا میدان ہوسی۔ جو عاشق اے سوہنے مدنی دا، او حشر نوں وانگ مہمان ہوسی۔ یاسین ریاض ابرار منور، کر دوہڑے نال وفا گئے۔ یاسین ریاض ابرار منور، کر دوہڑے نال وفا گئے۔ مڑ عابد شفقت درد سرائی، صنفاں نوں گاہنے پا گئے۔ مڑ عابد شفقت درد سرائی، صنفاں نوں گاہنے پا گئے۔ سائیں ناصر تیب لکھاریاں نوں نواں لکھن دا گر سمجھا گئے۔ سبھے خاکی ادب دے گلشن دی لہو دے کے شان ودھا گئے۔